دے امام دی معرفت پہچان کرن دی توفیق عطا فرما دعاواں دی قبولیت واسطے بآواز بلند صلوات اللہم محمد و آل محمد ذکر پاک دی قبولیت واسطے اپنے اپنے ٹرائے دے بہترین اجر واسطے بآواز بلند صلوات اللہم صلی اللہ محمد اپنے اپنے مرحومین دی بلندی درجات واسطے اپنے اپنے مریضاں دی شفا یابی واسطے بآواز بلند صلوات اللہم صلی اللہ محمد ماشاءاللہ لا حول ولا قوت الا باللہ العلی العظیم بسم اللہ الرحمن الرحیم بلند صلوات اللہم صلی اللہ محمد الحمدللہ رب العالمین الصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین صلوات صلی اللہ محمد الصلاۃ والسلام علی رسولہ الکریم اشرف الانبیاء والمرسلین سیدنا و نبینا و شفیع ذنوبنا و طبیب قلوبنا بالقاسم محمد صلی اللہ محمد اما بعد فقد قال تبارک و تعالی فی کتابہ المجید بسم اللہ الرحمن الرحیم ان الدین عند اللہ الاسلام صلوات اللہم صلی اللہ محمد نہایت واجب الاحترام ذی عزت ذی قدر صاحبان اجازت ہے ذکر پاک دا آغاز کریے آج تیسری مجلس اسے آیت تو پھر آغاز کر رہے ہیں ان الدین عند اللہ الاسلام کہ اللہ دا تمام مدیانہ وچوں جڑا پسندیدہ دین ہے اس دین دا نام ہے دین اسلام آج دی مجلس پھر عظمت توحید میں جناب دی گوش گزار کرنا چاہنا شاید رکھے داریا اس نو آدھیں جڑا اللہ دا انکار کردہ ہوئے تھوڑا ذہن بیدار کرے توجہ جازہ صاحبان داریا جڑا اللہ نو نہ مندہ ہوئے داری اعلان کیتا بھئی آ جاؤ مولوی تے آ جاؤ زمانے دے خطیب میرے کو اللہ منواؤ بھئی اللہ ہے مولوی ٹر پہ کتاباں قرآن چاہ کے ایک مولوی اٹھیا اسا کہا اے دلیلی اے کتاب اسا کہ مرو مناظرے دا پہلا اصول ہے کتاب مخالف دی بکھائی دیئے مناظرے دا پہلا اصول ہے بھئی کتاب مخالف دی کتاب جو دلیل دی ویندی ہے ایک اور مولوی اٹھیا اسا کہ اے وے کل ہو اللہ احد اللہ صمد لم یلد ولم یولد دریا کا ایک ہی ہے اسا کہ قرآن ہے اسا کہ قرآن کی ہندے اسا کہ کلام خدا اسا کہ مرو جدو میں اللہ نو ہی نہیں مندہ تو جو ہے صاحبان اسا کہ جدو میں اللہ نو ہی نہیں مندہ تو اللہ دے کلام نو کیویں منا من منوانا نے تو کسی عقلی دلیل نال منواؤ بھئی اللہ ہے میں منوانا نے تو کسی عقلی دلیل نال میرا ذہن تسلیم کرے بھئی اللہ ہے کوئی سیانا بندہ کو لوگ گزرے اسا کہے مولویاں دا کم نہیں جی اللہ من نہیں تو انہاں دے دروازے تجاج جڑے آئے صرف اللہ منواوے نے سبحان اللہ مہربانی صحیح تھوڑی زندگی دراز ہو بے جی اگر اللہ مننا ہے تو پھر جس دے دروازے تجاج جڑے اس مخلوق کے کائنات آئے صرف اللہ منواوے نے اسا کہ جی کون انہوں نے فرمایا شہر مدینہ محلہ بنی ہاشم زہرا دی حویلی علی دا ویڑا نسل رسول اولاد علی انہاں دے چہرے جدا نے وجود جدا نے نا ساریاں دیکھئے محمد کیا بات ہے صحیح مہربانی تھوڑی زندگی دراز ہوئے ادو حریت اسلام دے 8ویں تاجدار سرکار رضا بادشاہ مامون دی دعوت نیشہ پرا رہے ہیں تاریخ پڑھ رہے ہیں
نیشا پور آ رہے ہیں ادو داریا شگردہ نو نال لے کے مدینے ال ٹر پیا اتفاقاً جنگل چ گزر ہویا رات دا قیام ہویا چونکہ رات نو خاموشی ہوندی ہے سناٹا ہوندا ہے آواز دور تک جاندی ہے جنگل ہائی گھوڑیاں دے ٹاپاں دی آوازاں سنیاں تے داریا اپنے شگرد نو آدھا بھی پتہ کرو اس جنگل وچ کوئی آبادی ہے کوئی بندے داری دا شگرد آیا تے خیام تو باہر 8ویں مولا دا نوکر مامون رشید دا نوکر نہیں 8ویں امام دا نوکر ابو سلط ہروی نیامی تلوار کٹ کے انتظار کریں دا کھڑے تو جو ہے صاحبان ابو سلط ہروی سامنے کھلوتا ہے تے داری دا نوکر آدھے تھے کوئی بندے شیعہ بندے نو امام دے تعارف دا موقع مل جاوے ابو سلط مسکرا کے آدھے قرآن ناطق دا 8واں پارا چرخ ولایت دا 8واں چن حریت اسلام دا 8واں تاجدار فاطمہ زہرا دا بچڑا نام علی لقب رضا جڑا رضا مولا دا نوکر ہے بھائی بسم اللہ کرا نام علی لقب رضا اوالے قدم چاہ کے داری دے شگرد استاد دے سامنے آ کے استاد جو جس نو ملن چلے ہو نا اوہی جے ذہن بیدار کرے عزدارو جس نو ملن جا رہے ہو اوہی ہے داری آدھے کون ہے اسا کہ انہوں نے تا لمبا چوڑا تعارف کرایا ہے میں جڑی کم دی گلے یاد کرایا ہے بھی نسل رسول ہے بھی سید ہے بھی مدینے دا داریا شگردے نو آدھے کتابہ چاہو تو جا کے سید نال مناظرہ کریے یاد رکھے وڈیاں دے نوکر بھی وڈے ہوندن جدوں خیام دے دروازے تے آئے ابو سلط ہروی سامنے کھلوتا ہی اندر جاون دی کوشش کی تھی تو کہ اجے نہیں اجے امام نماز تاکی بات تو فارغ ہومن تے پھر جب آئے اسا کیا میں نے ہی گل نہ جواب دیو اے ہے نسل رسول ہی جڑا ذکر حاضر بیٹھے بھائی ذہن بیدار کرے اسا کہ اے ہے نسل رسول ہی ابو صلی اللہ کا بالکل ہے نسل رسول اسا کہ دسنا لے میں غلط کیوں دسیا کہ اسا کہ جدو جس میں دسیا اس تو میں دسیا بھئی آل محمد 24 گھنٹے چو سائل تے دروازہ بند نہیں کر دے اتنی گل کرن دی دیر آئی تے خیمے چو امام رضا دا آواز آیا ابو سلط آون دے ابو سلط آون دے آدھے جاؤ ہائی کورٹ جو تواری منظوری ہو گئی داریا حاج صاحب رضا مولا دے سامنے آ کے بہ گیا آدھے جی پہلی گالے میں اللہ نو نہیں مندہ تو جو ہے صاحبان آدھے جی پہلی گالے میں اللہ نو نہیں مندہ من منوانا ہے روایت میں مننی کوئی نہیں آیت نال بھی میں نہیں مننا من منواؤ عقلی دلیل نال میرا عقل مننے میرا ذہن تسلیم کرے بھی اللہ ہے امام فرمائے چلو عقلی دلیل دے دینے ابو سلط جی مولا امام فرمائے ابو سلط کھان پینے دے سامان کوئی انڈا ہے جڑو صبح ناشتے کھاندے ہو تو بولو مولا فرمایا ابو سلط کھان پینے دے سامان کوئی انڈا ہے آدھے جی مولا ہے امام فرمایا انڈا لے آ تے داریے دے ہاتھ تے رکھ یاد رکھے انڈا آ گیا داریے دے ہاتھ تے انڈا آیا امام فرمایا ہاں بھی تیرے ہاتھ تے کی ہے اس آکے جی میرے ہاتھ تے مرغی دا انڈا ہے امام فرمایا تو جان دے اس انڈے دے اندر کی ہے اس آکے جی 2 رنگ دا پانی ایک زرد ایک سفید تو جو ہے صاحبان 2 رنگ دا پانی ہے ایک زرد ہے ایک سفید ہے امام فرمایا تیرا ذہن تسلیم کردہ ہے بھئی سفید رنگ تے ہر رنگ غالب ہو جاندے سفید رنگ تے کالا پاؤ کالا ہو جائے گا نیلا پاؤ نیلا ہو جائے گا رتا پاؤ رتا ہو جائے گا امام فرمایا تیرا ذہن مند ہے بھئی سفید رنگ تے ہر رنگ غالب ہوندے آدھے جی بالکل میرا ذہن مند ہے امام فرمایا اس دروازے وچ کوئی کھڑکی کوئی سراغ کوئی دیوار تے کوئی نہیں آدھے جی نہیں مولا فرمایا ہون سوچ او طاقت کیڑی ہے جڑی زرد نو سفید تے غالب نہیں ہومن دے دی سبحان اللہ جی مہربانی سے بسم اللہ کرا مولا فرمایا او طاقت کیڑی ہے جڑی زرد نو زرد رکھ رہی ہے سفید نو سفید رکھ رہی ہے زرد نو سفید تے غالب نہیں ہون دیں دی اس طاقت دا نام خدا ہے جھٹکا لگا اس دے ذہن نو اس آکے اوئے ہوئے اے گل تے میں کسے دسی نائی امام فرمایا تے تو وائی مولویاں دے پہ ہیں سبحان اللہ تو وائی مولویاں دے پہ ہیں مولویاں دا کم تا نہیں نا اللہ نو منوانا تو وائی مولویاں دے پہ ہیں اسے کہ جی بالکل گل توڑی ٹھیک ہے کوئی طاقت ہے کوئی جرت ہے کوئی مالک ہے جڑا زرد نو سفید تے غالب نہیں ہون دیندہ لیکن میں اجے کلمہ نہیں پڑھنا امام فرمایا بہت اچھی گل اجے تیرے کل وقت ہے اجے سوچ لے پرچول کر لے دلیلہ مانگ لے اجے تیرے کل وقت ہے تے جے کل کلمہ پڑھ لیے ہی نا وہ تو مولویاں تو نہ پوچھ دا پھری ہون کتھے پڑھا تے کتھے چھڑا سبحان اللہ
یا علی حق دا ولی۔ مولا فرمایا اجے تیرے کول وقت ہے، اجے سوچ لے سمجھ لے پرچول کر لے، جی کل پڑھ لے ہی نا تے پھر لوگوں تو نہ پوچھدا پھری ہن کتھے پڑھاں تے کتھے چھڈاں۔ تاریخہ دی پھرے مدینے نہ گیا، امام دے نال ہی نیشہ پور والے پاسے داریا ٹر پیا۔ نیشہ پور تو ایک منزل پہلے ہائی صاحب تاریخہ دیے قیام ہو گیا، دوپہر شکر دا ویلا ہائی۔ امام فرمایا بھی سارے بندے بوڑ دے درخت دی چھاں چنگیے، سارے بندے بوڑ دے درخت دے تھلے 10-15 منٹ واسطے لیٹ جاؤ۔ طب معصوم علیہ السلام دے مطابق دن دا کھانا کھا کے 10-15 منٹ لیٹ جاؤ، اس نو کیلولہ آکھیا گیا ہے، اور شام دا کھانا کھا کے طب معصوم دے مطابق 40 تو 70 قدم تسی پیدل چلو۔ امام فرمایا بوڑ دا درخت ہے، اس دی چھاں چنگی ہے، سارے بندے لنگر بھی کر لو کھانا بھی کھا لو، تے بوڑ دے درخت دے تلے سارے بندے 10-15 منٹ واسطے لیٹ جاؤ۔ داریا بھی لیٹ گیا۔ داریا دے میں اتے ویکھیا بوڑ دا درخت آئی، ایڈے ایڈے وڈے پتے، وڈیاں شاخاں، وڈیاں ٹانیاں، آدھے میں یک دم ویکھیا تے بوڑ دے درخت دے نال چھوٹیاں چھوٹیاں پیلاں لگی ہوئی ہیں۔ پیلاں دی سمجھ آ رہی ہے جی؟ گولاں لگی ہوئی ہیں۔ آدھے اتے میں ویکھیا تے درخت وڈا تے پھل چھوٹا جیا۔ داری آدھے جے میں سجے ویکھیا تے اتنی ساری ول ہوئے تے نال اتنا وڈا ہندوانا لگے ہوئے۔ تو جو ہے صاحبان، آدھے میں اتے ویکھاں تے درخت وڈا تے پھل چھوٹا، جے میں سجے ویکھاں تے ول چھوٹی تے پھل وڈا۔ امام رضا دے قدم ہلا کے آدھے بادشاہ جاگ دے ہو؟ معصوم فرمایا امام نہیں سون دے۔ سبحان اللہ۔ امام فرمایا معصوم نہیں سون دے، اسی اللہ دی کائنات دے ڈرائیور ہاں، اگر ڈرائیور گڈی سون جائے تو پھر گڈی نہیں چل دی۔ تو جو ہے صاحبان، اسی اللہ دی کائنات نو چلاون والے ہاں، اللہ دی کائنات دا نظام چلاون والے ہاں۔ امام نہیں سون دے۔ ہاں بول، اس کے بادشاہ جاگ دے ہو تو تسی یاد ہو اللہ ہے تے عادل ہے؟ امام فرمائے بالکل۔ اس کہ جی کوئی نہیں عادل شادل، تھوڑا ذہن بیدار کرے عزادارو۔ اس کہ جی کوئی نہیں عادل۔ امام فرمائے کیویں؟ اس کہ جی حصہ بقدر جسہ، او بوڑ ویکھو تے او ول ویکھو۔ امام فرمائے وضاحت کر کی آکھنا چاہتے ہیں؟ اس کہ جی میں آکھنا چاہتا جیڑا بوڑ ہے ان دا پھل ہے چھوٹا تے درخت ہے وڈا، ویل ہے چھوٹی تے پھل ہے وڈا۔ امام فرمائے آکھنا کی چاہتے ہیں؟ آدھے جی میں آکھنا ہی چاہتا بھئی پیلاں ہونیاں چاہدیاں ویل دے نال، ہندوانا ہونا چاہیے بوڑ دے نال۔ امام اتھے لیٹے ہوئے نے تے امام سماعت امامہ دے نال اتے امام نگاہ کیتی تے پرندہ بوڑ دے درخت رضا مولا نو نظر آیا۔ امام نے اس نو کوئی اشارہ کیتا، انجے بندے ساڑے نال لڑ دین جھگڑ دین بے شیعہ انج کر دین تے اس نو منو تے اس نو منو۔ بھائی ساڑی مجبوری ہے فقہ جعفریہ دے تحت امام کم از کم او ہوئے جیڑا کم از کم اپنی نظرہ نال بھی پرندے نال گل کر لوے۔ سبحان اللہ، تھوڑی زندگی دراز ہوئے۔ یاد رکھے امام نے سماعت امامہ دے نال پرندے نال کوئی گل کی تھی، پرندہ پرواز کردہ کردہ این اس ٹانی تے آ کے بیٹھا جتھے تھلے داریہ لیٹ کے پیدا ہے۔ جی کوئی نہیں عادل شادل۔ پرندے کوئی اپنی چنڈ دے نال حرکت کی تھی، اتو ایک پیل ترٹی این داریہ دے نک تے آ کے لگی، این داریہ دے نک تے آ کے لگی تے جی میں نک تے لگی جلدی دے نال تڑپ کے اٹھیا تے پڑھیا اشہد واللہ الہ الا اللہ۔ جلدی دے نال داریہ نے کلمہ پڑھیا، کلمہ ساریاں سنیا جی میں خواجہ ابو سلط نے سنیا۔ دوڑیا رضا مولا دا نوکر دے سامنے آکا دے او جھلیا کتھو لگے نے میرے امام تین سمجھان، اے دلیلی اے دلیلی اے کتاب اے قرآن۔ کدی بھی امام دی دلیلیں تے کلمہ نو پڑھیا، ایڈی ساری پیل لگی تے کلمہ پڑھ لیے، اسا کہ من گیا واقعی عادل ہے، جے ہوندہ نہ ہدوانا ہو تھے۔ بھائی توجہ ہے صاحبان، جے ہوندہ ہدوانا اتھے تے جی میں آج پیل ٹوٹی ہے۔ امام فرمائے کیوں ہدوانا اتھے نہ ہوئے؟ آدھے جی میں آج ٹوٹی ہے پیل، جے ٹوٹدا ہدوانا نہ منہ رانائی نہ میں رانائی نہ متھا رانائی۔ امام فرمایا پھر مننا اللہ ہے بھی صحیح تے عادل بھی ہے، اللہ جتھے بھی کسی نو رکھ دے وہ اپنی اپنی جات ٹھیک رکھ دے۔ اگو ساڑی مرضی ہے، اللہ فرمائے کہ میں جنوں انس نو صرف پیدا کیتا ہے اپنی عبادت واسطے،
اسی دنیا تے آ گئے ہیں، کسی آکھا میں بزنس کرنا ہے، کسی آکھا میں ذاکری کرنی ہے، کسی آکھا میں جاب کرنی ہے، کسی آکھا میں کھیتی باڑی کرنی ہے، ورنہ اللہ فرما رہا ہے میرا بندہ اگر میرے کول پوچھ تو میں اللہ صرف تینوں اپنی عبادت واسطے دنیا تے بھیجے ہے۔ بسم اللہ کرا میرا بندہ میں تین صرف عبادت واسطے دنیا تے بھیجے آ، اور یاد رکھے عبادت صرف نماز دا نام نہیں ہے، عبادت صرف روزے دا نام نہیں ہے، صرف حج دا نام نہیں ہے، زکوٰۃ دا نام نہیں ہے، نماز دا نام نہیں، روزے دا نام نہیں، حج دا نام نہیں، محمد و آل محمد دے آنکھیں لگن دا نام عبادت ہے۔ محمد و آل محمد دے آنکھیں لگن دا نام عبادت ہے۔ قبلہ تائید کرے سو ایک بندہ نماز پہ پڑھدائی تے نبی دے سلطان صد ماریا تو وہ بندہ نہ آیا، تھوڑی دیر دے بعد وہ صحابی آیا، اسے کہ جی سرکار حکم کرو، نبی فرمائے میں ہون تو نہیں، میں تو تھوڑی دیر پہلے بلایا ہی، اسے کہ جی یا رسول اللہ میں پہلے نماز پڑھ رہی آئی، معصوم فرمائے میں نے ایک گل دا جواب دے، نماز دسی کہیں نماز لئی کتھو ہوئی؟ نبی دے سلطان فرمایا یاد رکھے قیام و قعود و رکوع دا نام عبادت نہیں، محمد و آل محمد دے آنکھیں لگن دا نام عبادت ہے۔ مرحبا تھوڑی زندگی دراز ہوئے اور آل محمد اللہ نو انج منوایا جو اللہ منویندے علی دیاں دھیاں بھی رول گئیاں، علی دے پتر بھی رول کے مر گئے۔ عزادارو ان کسی نبی دے پتر نہیں رولے جی میں علی بادشاہ دیاں دھیاں رول گئیاں۔ مرحبا 4 محرم دی رات ہو گئی، چند راتی دا مہمان رہ گیا عزادارو اکبر دا غریب بابا، اگلے سال او روسی جڑا جیندہ ہو سی۔ بسم اللہ کرا مکہ چند منزلہ راندہ ہائی، مظلوم کہیں ویلے ہر پاسے ڈے دئیے تے رون دئیے، میں بسم اللہ کرا ماتم عزادارو مظلوم ڈے دئیے تے رون دئیے، اے منظر کہیں ڈٹھیا سین فضا سلام اللہ علیہ، غریب ماتم عزادارو اکھاں پوجیاں تا ڈھیرن، پر بھین شبیر تو ڈے کیا دی شبیر رنی ہوئی آکھیں بھینی تو لک دیا نہیں، 10 بھین نو کہیں روائی، بی بی فرمایا تین وطن تے ایک دھی ٹکائی میں 2 ٹکائیاں، میری سین فرمایا شبیر تو ایک دھی دے نال کتنے ودے کیتے، میں 2 دھیاں نو مل کے ہی کوئی نہ ٹری، میں بسم اللہ کرا ماتمی عزادارو میری سین فرمایا نانا ٹریا تا بھین بھیرا رل کے رنیا، شبیر تین سنیا جو اماں زہرا دیاں پسلیاں ترٹیاں، میں ہتھاں دے نال پٹیاں بن دی رہیاں، شبیر تین حسن دے جنازے جو تیر لگ دے ڈٹھے، میں بھیرا دے تیر چھکین دی ڈریاں، بسم اللہ کرا 10 بھین نو کہیں روائی، امام فرمایا لیا بھین میرا مقصد کچھ ہو رہے، میں غریب کسن پیا ویندہ، میرے نال ہن 4 علی، بسم اللہ کرا میری سین فرمایا علی تو گن ونڈ میں علی دی دھی کر دیا، امام فرمایا جا با سے بھین دوڑے کیا دے تیری عزت دی قسمیں گھاٹ میڈا سجا دی نہیں، مرحبا گھاٹ میڈا سجا دی نہیں، میری سین فرمایا مسلم بھرانو ٹور کوفے، کوفیاں دے ڈھیر سارے خط آ گئے، محمد انفیہ کو ٹور مدینے، دھی سغرا وطن تے کلی ٹکائیں، کوئی تو ہوئے جڑا سغرا دا جنازہ چاہے، مرحبا میری سین فرمایا پچھے بچ گئے 2 علی، ایک دا ضامن تو پہ جا، ایک دی ضامن میں پوندیا، میری سین فرمایا امام دا ضامن امام ہوندے بھاویں شام دا صدر بازار ہوئے، بسم اللہ کرا میری سین فرمایا شبیر میں تینے نال وعدہ کریں دیاں تیڑی نسل ہی بچے سا اللہ دا دین ہی بچے سا، بسم اللہ کرا پچھے بچ گیا میرا بھرا عباس، جتھے اکھیسیں چپ کر کے خیمے پٹیندہ ویسی، بسم اللہ کرا توڑی سونی ہائی تو صدقے ہوا، جتھے اکھیسیں چپ کر کے عباس خیمے لیندہ ویسی، بھین دا مشورہ عزادارو پسند آیا، امام خیمے تو باہر آئے، امام فرمایا محمد انفیہ جی مولا، فرمایا ویرون تو وطن والوان، ماتم عزادارو وطن دا نام آیا، ہاتھ بن کیا دے کیوں مولا، عراق دی تیاری ملتوی ہے، امام فرمایا نہیں ویرون میں عراق ضرور ونجنا ہے، ہاتھ بن کیا دے مولا تساں عراق کیوں ونجنا ہے، سیدہ دے ویرون میں اکبر دی جنج چاڑنی ہے،
مولا دوڑے کیا دے مولا کتھو دا قانون ہے چاچا ہووے محمد انفیہ جیا بھتریجا ہووے اکبر جیا اکبر سیرے پاوے میں وطن تے وال جاواں غریب جگر تے ہتھ را کیا دے زخم نہ ڈکھا جڑی جنج اکبر دی میں چڑھنی اسے چ مستوراں ڈھیر ہو سے مرحبا مرحبا بسم اللہ شالازاد خدا دی بھائی تو تے راضی ہوئے جڑی جنج اکبر دی میں چڑھنی ہے اسے چ مستوراں چوکیاں ہو سین مرد تھوڑے ہو سین میں بسم اللہ کراں امام دوڑے کیا دے مولا وقت میں کت آواں سیدہ دے یاد رکھی 8 ربیع الاول مدینے دے بارو لٹیاں تے تھکیوں یا بھینی دا استقبال کرنے مرحبا ماتمی عزدارو امام فرمایا مسلم بھرا جی مولا ویرون تو کوفے ونجنے مولا دے سامنے ہاتھ بن کیا دے مولا اجازت دیو اتھاؤں لگا ونجا یا دھیاں نو مل کے والا جاواں امام فرمائے مسلم بھرار رج کے مل لے میں امام ہو کے وعدہ پہ کردہ تین وعد جیندہ وطن تے نہیں ولڑا مرحبا مرحبا بسم اللہ کراں سونی ہائی کیتی نے انشاءاللہ اپنے کسی غم میں تسی کدی ہائی نہ کرو ماں حسین دی انشاءاللہ تو تے راضی ہوئے عزدارو مسلم علیہ السلام عباس دی پاک بھین دے خیمے چاہے سرکار مسلم فرمایا غازی دی بھین جلدی کر میں سفیر حسین بن کے کوفہ ونجڑے تے کلیا نہیں ونجنا میں کو جوڑی پتران دی تیار کر دے عزدارو بسم اللہ کریں بی بی فرمایا تسی کرسی تے تشریف رکھو آتکا جی اماں فرمایا پانی لیا چولے لیا عزدارو اوم بسم اللہ کریں محمد ابراہیم نو میری سین سامنے بلھایا تے فضا تو دے کے میری سین فرمایا اماں فضا ذرا علی دیاں دھیان تو بلا دیو بسم اللہ کرا شالا زہرہ جائیاں بھائی تو تے راضی ہو میں ذرا علی دیاں دھیان تو بلا دیو سین فضا دی سین میں نہن کے آکھا غازی دی بھین تڑیب کیا دی تسی آکھو عباس دی بھین تے لوٹ پہ گئی مرحبا مرحبا سین فضا دا دارو روایت کر دیں جدو میں ٹریاں تو وڈے پتر نو سامنے بلہا کے غسل پی دیں دی آئی بسم اللہ کرا زدارو سین فضا روایت کریں دے جدہ میں واپس ولیاں تے نکے پتر نو سامنے بلہا کے چولے دیاں تڑیاں پہ بندی آئی ماتمی زدارو غازی دی بھین پتر دو ڈے کیا دی ابراہیم ذرا پچھو ویکھ سینی آگیاں نہیں ابراہیم منت لا ایک وار آلیہ سین دے سامنے کمیز پا کے وکھا ود کمیز لہا کے وکھا ترے ویر زدارو شہزادے نے کوشش کیتی ہے پر ماتمیوں کمیز نہیں لتھی آلیہ سین دو ڈے کہ میری سین فرمایا عادل پیو دی دھیئیں گواہ رویں نہ آپ لہا سکدے سبحان اللہ بسم اللہ کرا نہ آپ لہا سکدے نہ آپ پا سکدے ٹر گئے سرکار مسلم عزدارو کوفہ 15 رمضان نو ٹریان تاریخ دی کم از کم 18,000 تو 30,000 بندے سرکار مسلم علیہ السلام دے ہاتھ عزدارو بیعت کی تھی خدا دی لعنت تو ابن زیاد ملعون تھے بے شمار اس عدرات عزدارو کوفے تے خروج کر کے کوفے تے قبضہ کیتا اس ملعون پورے کوفہ چلان کرایا جیڑا بھی ہاتھ حسین دی بیعت واسطے اٹھ سی میں ہاتھ کٹا دے سا بسم اللہ کرا جڑی زبان بیعت حسین واسطے بلند ہو سی میں زبان کٹا دے سا عزدارو پھر گئے کوفہ لے بیعت حسین تو پھر دے تاریخ دی ایک ایو جیا ٹائم آیا مسلم غریب تے جو 2 پتر بچے تے ایک ہانی بچیا مرحبا 2 پتر تے عزدارو ایک ہانی بچیا پتران کو نال لا کے عزدارو کوفہ دیاں گلیاں چ مظلوم مسلم ٹردہ ودے تے اچانک تریجی گلی دا موڑ آیا تے نکا سید بابے دو ڈے کیا دے بابا جے سچ پوچھ دیں تا میں تھاک پہ ہوں مرحبا مرحبا عزدارو اد رات دا ویلا تے غریب مسلم ایک جا تے آ کے بہ گئے تاریخ دی 70-75 سال دی ضعیف عورت جندہ نا توے توادی جی میں اد رات علیہ دروازہ کھولیا آدھی میں ویکھیا میری دہلیز تے کوئی غریب مسافر کوئی تھکو یا پردیسی بیٹھے توادی جی میں غور نال ویکھیا آدھی میں بھول دیاں یا تو حسین دا وکیل ہے میں بسم اللہ کرا میں بھول دیاں یا تو حسین دا وکیل ہے ماتمی زدارو سرکار مسلم دو سامنے ہاتھ بان کے آدھی آ جاؤ توڑا گھر اپنا میں توڑی کنیزاں عزدارو جی میں اندر آئے تو تھوڑی دیر دے بعد نکا شہزادہ رنا
بابے دوڑے کیا دے بابا جے تو آنکھیں تو میں اس نو 10 چھوڑا، جے تو آنکھیں تو میں اس نو 10 چھوڑا۔ شہزادے دے سامنے ہاتھ بان کیا دی سید کے آکھنا چاندے ہو؟ سید رو کیا دے اماں جے سچ پوچھ دیئے تا جے تریجا دیئے میں بہوں بھکھا، آج تریجا دیئے میں بہوں تساں۔ بسم اللہ کرا زدارو بستر بنائے توا صبح جدو ہوئی اس دا پترے جندہ نا تاریخ آلیاں بلال لکھیا۔ بلال سامنے آیا نال آلے حجرے چو رومن دی آواز کیسی ہے؟ ان دی ماں ان دے سامنے ہاتھ بن کیا دیئے میں تیری منت پی کر دیا نا کہیں دے گو نچاویں ساڑھے گھر حسین دا وکیل مہمانے۔ ماتمی عزدارو بسم اللہ کرا مسلم دا نام آیا اے ملون جلدی دے نال ابالے قدم چاہ کے ابن زیاد دے دربار چایا آدھے تو شہر دے باہر ناکہ بندی کرائی ہوئی ہے تے حسین دا وکیل مسلم تا ساڑھے گھر مہمانے۔ اے ظالم آدھے جلدی کر فوج میرے نال بھیج 1500 دا دستہ ابن زیاد ملون نے اس بلال دے نال ٹوریا۔ عزدارو ایک کمینے دروازے تے آکا دن مسلم جلدی کر باہرا نہیں تسا گھر دا حیا کوئی نہ کرے سو۔ بسم اللہ کرا ماتمی عزدارو تاریخ دیئے غریب زرعی پیندہ آیا تلواری نیام جو کٹدا آیا جوڑی نو یہاں نال لیندہ آیا۔ بسم اللہ کرا عزدارو غریب جی میں باہر آیا انج لڑیے عزدارو غازی دویر انج لڑیے عزدارو جو ظالمہ دے سار اڑ کے کوفہ دیاں دیواراں تے وانج لگے۔ بسم اللہ کرا انج لڑیا جو ظالمہ دے سیر عزدارو اڑ کے کوفہ دیاں دیواراں تے وانج لگے۔ ارمان ہکی گل ہے جدو جنگ تو فارغ ہویا دیوار نال متھا لا کے آقا کوفہ لیوں ہکو گل ارمان ہے آج کدی میری کان پیچھے غازی ہوئے۔ میں بسم اللہ کرا ماں حسین دی بھائی شاءاللہ تو تے راضی ہوئے عزدارو انہاں کمینیاں میٹنگ بلائیے انہاں کہ اندھی رگاں چھے علی دا خون اے عقیل دلال ہے اندھی رگاں چھ ہاشمی خون ہے اس انج نہیں مرینا انج کرو زمین اچ گڑے مارو جڑا ہائے کر سکتے غریب مسلم دی غربت زمین اچ گڑے مارو جدوں جنگ کردہ مسلم دا پیر گڑے چاوے وہاں تو تھو رسیاں پوا لو۔ ماتم عزدارو سرکار مسلم علیہ السلام دا کھبا پیر اچانک ایک گڑھے چایا غریب دا منہ عزدارو زمین تے لگیا۔ تاریخہ دی کوفہ دی ایک عورت ہے جڑی مکان دی چھت تے چڑی کھڑی ہے تے ہاتھ تے وزنی پتھر چائی کھڑی ہے عزدارو جڑی ارادہ کریں دی جو میں پتھر مسلم دے منہ تے مارا غریب تڑیب کیا دے میں تڑی منت کریں دا پتھر نہ مارے میں غریب دیاں دھیاں دور مرحبا پتھر نہ مارے میں مظلوم دیاں دھیاں دور میں غریب دی لاش تے رومن والا کوئی نہیں۔ ماتم عزدارو رسیاں پوا لیاں ابن زیاد ملون دے سامنے لے آئے اے ملون آدھے مسلم تے میں کو سلام نہیں کیتا سید آدھے میں تیرے تے لعنت کریں دا جین تے کو امیر بنائے میں اندے تے لعنت کریں دا سید آدھے میڈا ہکو امیر آلیہ دویر مرحبا مرحبا ماتم عزدارا اے ظالمہ دے جلدی کرو مسلم نو دارالامارہ دی چھاتے لے جاؤ سارے کلام کر دیو ماتم عزدارا میں امتی ذاکرہ میری زبانو جرات نہیں جو میں دسا ملونا مسلم نو دارالامارہ دیاں پوڑیاں کیویں چڑھائیاں اتنا اشارہ کردہ عزدارا کوئی ہو جائی پوڑی کوئی نہیں جتھے غریب دی پیشانی نہ لگی ہو مرحبا عزدارا کہیں ویلے غریب دی پیشانی ہوں دیوار نال ونج لگ دیا کہیں ویلے ہوں دیوار نال ونج لگ دیا ہکو وین کر کے آدھے غازی بھرا کلا پیا مرید مرحبا مرحبا ماتم عزدارا دارالامارہ دی چھاتے آئے اے ملونا دن مسلم جلدی کر گردن جھکا عزدارو ذکر دی قسمیں دارالامارہ دی چھاتے مسلم مظلوم گردن جھکائیے اے تو منزل سوک تے عزدارا مظلوم حسین دے ڈیرے لگے ہوئے غازی آدن میں ڈٹھے میری بھین رقیہ دا خیمہ ہلیا غازی آدے جیوے میں بھین دے خیمے چایا میری رقیہ بھین دی چادر لتھی ہوئی ہے میرے سامنے ہاتھ بان کے آدھیے میں لاشا ڈٹھا
ڈٹھائے آئیو مسلم دا نالے خون والا دریائے ودی بھج دیے جوڑی مرحبا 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 ماتمی ازادارا غازیہ دے میں ڈٹھے ٹبیا چھ کربلا دا غریب کلا ودروں دے غازیہ ازادارا ابالے قدم چاہ کے اکبر دے بابے دے سامنے آیا ہاتھ جوڑ کے آدھے شالا کدی نروں میں نوکر دے ہوندیاں کیوں ودروں دے سیدہ دے عباس پہلے وعدہ کر جو صبر کرے سے رومانہ لے ازادارا غازیہ دے مولا توڑی ماں زہرا زامین مرحبا مرحبا ماتمی ازادارا سیدہ دے غازی منات لا میں غریب دیاں ولیاں دے درمیان دیکھ غازیہ دے مولا میں دے دا پیا کوئی غریبے جڑا کسن دے کان تیارے سیدہ دے غازی غور نال ویکھ عام غریب نہیں ہے تیرا بھرا مرحبا مرحبا سیدہ دے عام غریب نہیں تیڑا مظلوم بھرا مسلم ماتمی ازادارا ذکر دی قسم جدا مسلم دا نام آیا ہاتھ جوڑ کے آدھے مولا منات لا میں نو ہونے کوفے پہنچا سیدہ دے عباس کوفے کیوں وینے آدھے مولا ڈیکو تسیج تھلا شامنیے سفر ڈھیرے اجے تمہیں غریب دے بازو نالین میں اپنے برا دلاش اپنے ہتھاتے جلے سا سیدہ دے غازی جی میں اتنا ڈٹھائی ذرا تلے ڈیک غازیہ دے مولا ویدہ پیا توڑی ماں زہرائے پاسے تو ہاتھ چائی ودیے جھولی بنا کے آدیے آلہ آمادی سیر تے ماتم دا پرسا جڑے ہلکے دے ماتمیوں میری سین رو رو کے آدیے آلہ آمادی آئیو جھولی وچ وہ تے کو گھناڑ میں زہرا آیا او میں چھوڑ کے بقیہ مرحبا مرحبا ماتمی ازادارا بکران بن حمران دی نسل برباد ہوئے اس ملعون ازادارا تلوار دوار کیتا خون دا فوارا نکلیا مسلم دا سارا ازادارا کلام ہویا لاش غریب دی ازادارا بازار چاہیے خدا نہ کرے روڈ تے کسے مسافر کسے پردیسی دا ایکسیڈنٹ ہو جاوے حادثہ ہو جاوے بندیا دن یار جلدی کرو چار پائی لے آؤ جلدی کرو پانی لے آؤ کوئی مسافرہ کوئی پردیسیہ رومانہ لے جدارہ جدہ مسلم دلاج بازار چاہیے کوفہ لے ناچ ناچ کے یادیان رسیاں لے آؤ رسیاں لے آؤ مسلم دے پیر نو رسی پائی ہوئی نے کوئی اس بازار تائیں تمہیں پیادہ اے اس مظلوم دی مجلس ہے وہ جیندی لاش بازار پھرائی گئی جیندہ سار لٹکا دروازے تے وہ پورے شہر چاہیے دمنائی گئی جیندی جوڑی ملکا ہو بیگانے آتے ہو بے دردینہ لوگو ہائی گئی جیندی زوجہ بیوہ ازادارہ 12 محرم میری سین دا پہلا قدم کوفہ دے صدر بازار چایا سید و ساجدین اتھے آئیں جتے دروازے تے مسلم دا سارے لٹکا ہویا سارے دے تلے آکے آدھے چاچا سجاد دا سلام مسلم دے سارے جو آواز آئیے میں نو ڈسا کیوں گھرنا ہے زینب ہو بازار دے وچ وہ میں کو دس تو دین دا دیا ہو مک نسل ویندی آئیو سیدان دیئے وچ بازار نیاں دی ودی منگ دیئے چادرہ ہو بے غیرتا تو اتے
نال کا شرا مہیا دی ہار موڑ تے جھاڑا تائیں تا میں پیادہ دو مقتولا دیاں بعد مرن دے نہیں ہویاں کھیا ہائیو بندے ایک مسلم پتا رے عقیل دا ہے دوجا زہرا دا فرزاندے ایک دیاں دھیاں ہائیو پوچھ دیاں رہیاں اتھو کوفہ کتنا ہائیو پندے ہائیو بیدیاں دھیاں